السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة
وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم، اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں بیٹیاں دے حوالہ دے نال چند گزارشات کراں گا۔ حضرات، بعض لوگوں دا خیال ہی ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ایک کی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ہے اور ظالم باقی تینہ بیٹیاں دا انکار کر دینے کہ اے پیغمبر دیاں بیٹیاں نہیں۔ تو حضرات، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی اولاد آپ دے 3 بیٹے اور اللہ کریم نے آپ نو 4 بیٹیاں عطا فرمائیاں۔ 3 بیٹے، 2 بچے مکہ مکرمہ دے اندر ہی اللہ نے عطا فرمائے اور پھر چھوٹی عمر دے اندر ہی انہاں بچیاں نو واپس بلا لیا۔ ایک بیٹا حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ جو آپ دا تیسرا بیٹا ہے،
اے ماریا کتیا آپ دی لونڈی دے وچوں اللہ نے عطا فرمایا۔ اے بیٹا 17-18 سال 18 مہینے دی عمر پا کے اے بچہ بھی مالک حقیقی کو چلا گیا۔ تو حضرات نبی پاک علیہ السلام دا پہلا بیٹا قاسم دے نام تے، قاسم بیٹا جس دے نام تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی کنیت ابو القاسم رکھی۔ دوسرا آپ دا بیٹا عبداللہ جس نو طیب اور طاہر بھی کیا جاندہ۔ تیسرا بیٹا ابراہیم۔ 4 بیٹیاں حضرت زینب رضی اللہ تعالی عنہا اور دوسری بیٹی سیدہ رقیہ، تیسری بیٹی سیدہ ام کلثوم اور آپ کی چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ اے اللہ دی مرضیاں نے رب العالمین چاہے تے کسی نو بیٹے عطا فرما دے، چاہے تو رب بیٹیاں عطا فرمائے۔ یہ میرے خالق دی مرضی ہے۔ رب چاہے بیٹے بھی کسی نو عطا کر دے اور بیٹیاں بھی عطا فرما دے۔ اللہ رب العالمین نے جناب حضرت یعقوب علیہ السلام نو بیٹیاں دی فوج عطا فرمائی، لیکن بیٹی کوئی نہیں۔ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام نو بیٹے عطا فرمائے۔ اپنے پیارے نبی حضرت لوط علیہ السلام نو رب العالمین نے بیٹیاں عطا فرمائیاں، لیکن نبی ہے رب نے بیٹا نصیب نہیں فرمایا۔ میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام نو اللہ کریم نے بیٹے بھی دیتے اور بیٹیاں بھی اللہ نے عطا فرمائیاں۔ پھر رب دی مرضی ہے، وہ چاہے تو بیٹا دے کے چھوٹی عمر دے اندر ہی واپس بلا لے۔ تو کوئی نبی موت تو اپنے بیٹے نو نہیں بچا سکتا۔ حضرات میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے بیٹا دیتا ہے قاسم، پھر موت بھی لے آندی ہے۔ اللہ نے بیٹا عبداللہ دیتا ہے، چاندی مہینے آندا اجے تھوڑی عمر ہے تے بیٹے عبداللہ نو بھی میرے رب نے واپس اپنے کول بلا لیا۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو بیٹا ابراہیم عطا فرمایا۔ تے آقا فرماندے سن میں اندا نام اپنے بابا ابراہیم دے نام تے رکھے آئے۔ اللہ اللہ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنے پاک پیغمبر دے نال ابو سیف لوہار انہاں دے گھر دے اندر اللہ دے پاک پیغمبر دا بیٹا دودھ پی رہا ہے۔ ابو سیف
دی گھر والی میرے پاک نبی دے بیٹے نو دودھ پلا رہی ہے. میرے آقا گھر تشریف لے گئے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے اپنے نفس جگر ابراہیم نو انج اٹھایا چک کے میرے پاک پیغمبر اپنے سینہ پاک نال لگا رہے. اللہ دے نبی اپنے بیٹے ابراہیم نو بوسے دے رہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے پھر موقع بنیا آقا تشریف لگے تے کی ویندے نے اے کوئی بیٹا ابراہیم جیڑا او موت دی کشمکش دے اندر سکرات موت والیاں کریاں بیٹے ابراہیم تے آیا نے تے میرے پاک پیغمبر اپنے پیارے بیٹے ابراہیم دی کفیت ویکھ کے اس حالت نو ویکھ کے اللہ دے پاک پیغمبر دیاں اکھاں ڈل جاندیاں نے. بیٹا جو ہے میرے آبیرا جویں تینوں تیرا بچہ پیارا لگدا ہے مینوں میرا بیٹا پیارا لگدا ہے. ایویں اللہ رب العالمین دے پاک پیغمبر نوں بھی اپنا بچہ ابراہیم بڑا پیارا. جدائیاں کوئی ماں باپ کولوں بھی برداشت نہیں ہوندیاں. بچیاں دیاں جدائیاں دے ہر ماں باپ نو غم تے آندا ہے نا. حضرات دل تے ٹوٹدا ہے نا. تے میرے پاک پیغمبر اکھاں وچوں آنسو نکلنے پے. اللہ دے نبی رون لگ پے. حضرت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ نے جدوں میرے پاک نبی نو روندیاں ویکھیا بیٹے دی موت تے آنسو گراندیاں ویکھیا تے عرض کردے نے سونیا تسی بھی آنسو گرا رہے ہو محبوبہ تسی بھی آنسو گرا رہے ہو. تے میرے آقا فرماندے نے میری اکھاں وچوں اپنے بیٹے ابراہیم دی جدائی نال آنسو نکل رہے نے. غم جو بڑا غم نال آنسو نکل رہے نے. دل میرے اندر بیٹے دی جدائی دا صدمہ بڑا ہے پر میں اس موقع تے کہاں گا وہی الفاظ جڑے میرے رب نو پسند نے. انا للہ و انا الیہ راجعون. دوستا انج ہتھاں دے اندری میرے پاک نبی دا اے پیارا بیٹا 18 مہینے دا جوانیاں ویکھیاں نہ جے بچے دیاں کوئی بہاراں ویکھیاں پر اللہ تیریاں مرضیاں نے یہ تیرا قانون ہے. پر میرے آقا نے اپنے پیارے بیٹے دی جدائی تے لوگوں صبر کر کے تے اپنی امت نو سبق دیتا ہے. بچے فوت ہو جان تے بیٹیاں دی موت تے واہ بولا نہیں کرنا بیٹیاں دی موت تے صبر کرنا ہے. رب دی رضا تے انسان نو راضی رہنا چاہیدا ہے. پتہ لگیا موت آوے تے نبی بھی نہیں بچا سکتا. نبی دے بیٹے تے موت آوے تے رب کو نبی بھی نہیں جے بچا سکتا. نہیں موت کسے نو چھوڑ دیجئے نہیں موت
کسے نوں چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے او نہیں موت کسے نوں چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے تے مکھ پیاریاں والوں موڑ دیجے پر لا الہ الا اللہ یہ تو کلے ہو گئے جوڑے نہیں یہ تو کلے ہو گئے جوڑے نہیں کہ یہاں ہتھی پتر توڑے نہیں یہ تو کلے ہو گئے جوڑے نہیں کہ یہاں ہتھی پتر توڑے نہیں تے مکھ پیارے والوں موڑے نہیں کہو لا الہ الا اللہ تے حضرات میرے پاک پیغمبر دے اے بچے تے فوت ہو گئے ہن رب دیاں مرضیاں نے رب نے بیٹیاں دتیاں نے اللہ دے نبی دیاں 4 بیٹیاں پہلی گل نوٹ کر لے اولاد دیندا ہے تے صرف میرا رب کلا ہی دیندا ہے اندے اختیار اندر اندیاں قدرتاں دے نظام میرا رب قرآن اندر کہہ رہا ہے للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء میرا رب یہ نا وہی مالک وہی خالق زمین و آسمان دا جنوں چاہے میرا رب بیٹیاں دے دے وے جنوں چاہے بیٹے عطا کر دے وے رب جنوں چاہے بیٹے تے بیٹیاں اکٹھیاں دے وے رب جنوں چاہے کچھ بھی نہ دے وے حضرات کوئی نہیں جو پوچھن والا کتے تیاں دیتی جاندائی کتے پتر دیتی جاندائی تے کتے رلمی بارش پاندائی کیاں لئی انکار نہیں ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر پکار نہیں ایک دن مر جائیں گی دیتا پتر ذات الہی نے دیتا پتر ذات الہی نے تو دین دی پھرے تو ہائی نے میری پیرا چل بوٹی لائی نے نہ ایڈا ظلم گزار نی ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر پکار نی ایک دن مر جائیں گی یہ میرے رب دی قدرت دا نظام ہے اللہ پاک نے میرے نبی نو 4 بیٹیاں دیتیاں وہ 4 بیٹیاں زندہ جوانیاں مانیاں حضرات پھر میرے پاک پیغمبر علیہ السلام نے
اپنی چاں بیٹیاں نال محبت پیار کر کے وکھایا کیوں میرے نبی نہ پیار کر دے او معاشرہ عرب دا ایڈا کیا گزرا معاشرہ جس گھر دے اندر بچی پیدا ہو جاندی بچی دی پیدائش دے وہ جہلیت والے لوگ خوش نہیں سن ہوندے بچی پیدا ہوندی انہاں دے متھیاں تے وڈ پہ جاندے بچی پیدا ہو جاندی انہاں دے چہرے دیاں رنگتاں بدل جاندیاں بچی پیدا ہو جاندی لوگاں تو چھپ دے پھر دے کی کہنیں گے اے بیٹی دا باپ جا رہا ہے انہیاں نفرتاں جہلیت دے اندر بیٹیاں دی وجہ نال اللہ اس طرح بیان فرما رہا ہے اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ ایسے معاشرے دے اندر اللہ پاک نے میرے نبی نو بیٹیاں دتیاں میرے نبی اپنی چوا بیٹیاں دے نال لوگ محبت پیار کر دے اور قیامت تک دے ماپیوں نبی تعلیم دے گیا جے میرا نبی سبق دے گیا جے لوگوں رب بیٹی دے نا بیٹی تو نفرت نہ کری رب بیٹی دے بیٹی نال پیار کرتا رمی رب بیٹی دے بیٹی نال محبت نال پیش آئی پھر انقلاب آیا جب میرے آقا اپنی چوا بیٹیاں نال محبت پیار نال اس معاشرے وچ زندگی گزاری نا تے نال میرے آقا نے فرمایا اور لوگ جیڑا بندہ اپنی دو بیٹیاں دی پرورش کرتا ہے دو بہنوں دی پرورش کرتا ہے تین بیٹیاں دی پرورش کرتا ہے تین بہنوں دی پرورش کرتا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا قیامت دا دن ہوئے گا اپنی بیٹیاں دی پرورش کرنے والا اور قیامت والے دن رب دی جنت اندر میرے نال ہوئے گا میرے آقا نے اپنی دو انگلن صحابہ دے سامنے کھڑیاں کر کے فرمایا میرے صحابہ میری اینا انگلن دی ترانا بچیاں دی پرورش کرنے والا میرے نال جنت وچ ہوئے گا سبحان اللہ اور کملیا اجے بھی انہا بچیاں تو نفرت کرے جن دی پرورش دی وجہ نال رب جنت دی اندر نبی دا ساتھ دے رہے رب جنت دے اندر نبی پاک دا گوان دے رہے پھر صحابہ اندر انقلاب آیا وہ لوگ جڑے نفرت کر دے سنا انہاں دے اندر انج تبدیلیاں آ گئیاں اور بچیاں دے محافظ بن گئے اور زندہ بچیاں نو گڈن والے بچیاں نال پیار دے محبت کرن والے بن گئے جن دی اپنی بیٹی نہیں سی وہ یتیم بچیاں لے کے پالدا میرے گھر یتیم بچی پل جائے اس واسطے کہ قیامت والے دن میں اپنے نبی دے نال رب دی جنت وچ چلا جاواں
اللہ اللہ حضرات فرعون اس معاشرے دے اندر بھی اج بھی جہلیت والی جیڑی اور بدبوئے ساڈے معاشرے وچ بھی نظر آ رہی ہے اج بھی جس گھر بچہ پیدا ہوئے بڑیاں خوشیاں گھر والیاں نو بڑیاں خوشیاں خاندان تے قبیلے والیاں نو اگر بچی پیدا ہو جائے گھر والے بھی پریشان سسرال والے بھی پریشان ہائے کیوں بچی پیدا ہو گئی ہے اور کملے اب تو سمجھیا ہی نہیں اے بچی نو تے ماں باپ واسطے میرے رب نے رحمت بنا کے بھیج دیتا ہے اے بچیاں تے قسمت والیا کرم دے اندر رب عطا کردا ہے میں تے اکثر کہا کرنا اور دوستا جنت وچ تے جانا ہی ہے نمازی بھی جنت وچ جا رہا روزے رکھن والا وہ بھی رب دی جنت وچ جائے گا اور حج کرن والا رب دی جنت وچ جائے گا صدقہ خیرات دین والا رب دی جنت وچ جائے گا مسجد مدرس پھیلان والا رب دی جنت وچ جائے گا وہ کڈا نصیبہ والا بندہ وہ کنیاں قسمت والا انسان ہے جنہوں رب نے بیٹیاں دتیاں نے وہ اپنیاں بیٹیاں دی پرورش کردا اپنیاں بیٹیاں نال محبت پیار نال پیش آندا اے بھی جنت وچ جائے گا تے جنت وچ گوان میرے محمد دا رب نصیب فرما دے گا پھر کیوں نہ کہاں بیٹی بڑی قسمت والی حضرات گل دور نکل گئی میرے پاک پیغمبر دی سب تو بڑی بیٹی سیدہ زینب کو رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دی سب تو بڑی بیٹی ہے اللہ دے پاک نبی دی عمر 30 سال دی ہے اللہ نے بیٹی عطا فرمائی ہے جوان ہو جاندیاں نے تے میرے پاک پیغمبر نے اپنی اس بیٹی دا نکاح حضرت ابو العاص دے نال کر دیتا ہے اے ابو العاص جیڑے نے حالات بیٹے نے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دی سکی بہن حالات انہاں دے بیٹے ابو العاص نے انہاں نال میرے پیغمبر نے اپنی بیٹی دا نکاح کر دیتا ہے حضرات جدو نکاح ہو گیا میرے پاک پیغمبر دا پیارا داماد جیڑا اللہ پاک نے میرے محبوب نو نبوت عطا فرمائی رسالت عطا فرمائی ہے جتھے بیوی مسلمان بیوی خدیجہ نے کلمہ پڑھیا ہے اوتھے میرے پیغمبر دیاں ساریاں بیٹیاں نے بھی کلمہ پڑھ لیا ہے سیدہ زینب اپنے ابو دے اس دعوت نو قبول کر لیا ہے بیٹی بھی مسلمان لیکن آپ دے داماد حضرت ابو العاص عجیب مسلمان نہیں سن ہوئے تے رب والو پابندیاں بھی کوئی نہیں کہ مشرک دے نکاح اندر موارد عورت نہیں جا سکتی یہ حکم بھی بات آیا ہے میں صدقے جاوا میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ابو العاص دے گھر رہ رہیاں نے زندگی دے لمحات گزر رہے نے ابو العاص مسلمان تے کوئی نہیں سی جویں مکے تے مشرک مکے تے کافر نے میرے پاک نبی نو تکلیفاں دتیاں میرے محبوب پیغمبر نو دکھ تے تکلیفاں وچ مبتلا کیتا ہے نا میرے پاک پیغمبر دی بیٹی نو ابو العاص نے دکھ نہیں دیتا اور
ابولاس نے تکلیف نہیں دیتی اس وجہ نال کہ محمد دی بیٹی ہے ابن پاک نے نبوت کا اعلان کیتا ہے ابولاس کوئی تکلیف نہیں دے رہا ہے ابولاس میرے نبی دی بیٹی نو کوئی دکھ نہیں دے رہا اور لوگوں یہ کوئی تے وجہ کوئی داماد اپنے سسرال نو راضی رکھ دے انہاں دی بیٹی نو راضی رکھ دے انہاں دی بیٹی نال اچھا برتو رکھ دے تے ماں باپ تے بیٹی دے اس داماد نو یاد ہی کر دے میرے آقا فرمایا کر دے سن ابولاس بڑا ہی اچھا آدمی ہے ابولاس بڑا ہی اچھا داماد ہے حضرات مکے والیا ایک موقع امجدہ بھی آ گیا مکے والیا نے میرے پاک نبی دے داماد حضرت ابولاس نو آکھیا اے ابولاس محمد دی بیٹی نو طلاق دے دے اللہ دو ابولاس بھی مسلمان کوئی نہیں سی اور ایمنا کافران دا مقصد میرے نبی دا دل دخانا ہے میرے نبی نو تکلیف پہنچانا ہے میرے نبی نو پریشان کرنا ہے آندے نے ابولاس محمد دی بیٹی زینب نو طلاق دے دے اینو چھڈ دے جیڑی لڑکی دا رشتہ تو کرے گا ان دی تیرے نال شادی کر دے واگے لیکن ابولاس مکے دے سردارا مکے دے کافران دی گل دا انکار کر دیندے نے حضرات میرے پاک پیغمبر پھر کیوں نہ اپنے داماد ابولاس نو یاد فرماندے آپ کیوں نہ تعریفاں فرماندے حضرات سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے اپنے ابا جان واسطے تکلیفاں بڑیاں برداشت کیتیاں نے ابا جان دے دکھ بیٹی زینب نے بڑے ویکھے نے یار جوان جو بیٹی ہے تے میرے پاک پیغمبر دے دین اسلام واسطے دشمنیت کرنے والے کدھرے پتھر مار دینے میرے پاک پیغمبروں کدھر زخمی کر دینے یار سوچتے صحیح جب باپ ایک زخمی حالت دے اندر کار تشریف لے آندے بیٹی بیندی ہوئے گی تے بیٹی دے دل تک کی بیت دیا ہون گیا سیدہ زینب نے اپنے ابو دے دکھ بڑے ویکھے نے سیدہ زینب نے اپنے ابو جان دے جسم تو خون چلدا ویکھیا میرے پاک پیغمبر دیا تکلیفاں نو بیٹی زینب نے اکھاں نال ویکھیا حوصلے جتھے بیوی خدیجہ دے رہی ہے اوتھے بیٹی بھی ابو نو حوصلے دیندی ہے او یار ویندا نہیں ہے اج میں تے تو کر جائیے چہرہ بجایا ہوئے چہرہ پریشان ہوئے تے بچیاں گلے لگ جاندیاں نے او یار جندے باپ نو مارا پے رہیاں نے جندے باپ نو دکھ دیتے جا رہے نے اس بیٹی نے ویکھیا اپنے باپ دیا نہ تکلیفاں نو آخر میرے باپ پیغمبر مکے والے اندے ستائے انہاں کافران دے دکھ اٹھائے رب دے حکم نال نبی ہجرت کر کے مدینہ پاک چلے جاندے نے میرے پاک پیغمبر دا خاندان بچیاں جے مکے دے اندر ابولاس دے کر سیدہ زینب اے مکے رہ رہیاں نے آقا مدینہ پاک چلے گئے بیٹی اپنے خاوند دے کر میاں ابولاس دے کر سیدہ زینب مکے ہی رہ رہیاں نے میری او ماں میری او بہنوں میری او بیٹیوں ذرا سیدہ زینب دی سیرت پڑھو نا
سیدہ زینب دی سیرت ویکھو، میرے پاک پیغمبر دے نال بدر دے مقام اندر مکے والیاں نے آگے میرے پیغمبر دے نبی دے ساتھیاں نال ایک جنگ کی ہے۔ اس جنگ دے اندر دشمناں والوں آپ دے داماد ابو العاص بھی آئے۔ اللہ پاک نے نبی دے صحابہ نو فتح عطا فرمائی۔ 70 کافر قیدی ہو جاندے نے، انہاں 70 کافر قیدیاں دے اندر میرے نبی دا داماد ابو العاص بھی قید ہو جاندا ہے۔ اج نبی دی قید اندر جتے اور لوگ آئے نے، اتھے نبی دا اپنا داماد بھی قیدی بن کے آیا۔ میرے پاک پیغمبر نا انہاں قیدیاں دے متعلق صحابہ نال مشورہ کر دینے، حتیٰ کہ میرے پاک نبی نے اعلان فرما دیتا، او لوگوں جنہاں دے قیدی نے اپنے اپنے قیدی دا فدیہ دیو تے چھڑا کے لے جاؤ، اپنے اپنے قیدیاں دا فدیہ دیو چھڑا کے لے جاؤ۔ میرے نبی دا اعلان ہو گیا، لوگ فدیہ بھیج رہے ہیں، اپنے قیدیاں نو چھڑا کے لے جا رہے ہیں۔ ادھر مکے دے اندر میرے پاک نبی دی اوپر دیسن بیٹی سیدہ زینب کو رضی اللہ تعالی عنہا جدو خبر آئی، میرے بابر نے اعلان کر دیتا ہے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے اپنا ہار اتاریا۔ میری ماں بہنوں بیٹیوں اپنے خامد واسطے سیدہ زینب کتنی بڑی قربانی دے رہی نے، اے محبت اپنے خامد نال، اے پیار اپنے خامد نال، اے جیڑا ہار اپنے دیور دے ہاتھ نہ میرے محبوب پیغمبر کول بھیج رہی نے۔ اے ہار پتہ ہی کیڑا ہار جیڑا شادی دے موقع دے سیدہ خدیجہ نے اپنی بیٹی نو پایا تحفہ دیتا، ماں دی نشانی ہارے، ماں دا دیتا تحفہ بیٹی کولے ہارے۔ وہ ماں دین والی خدیجہ وہ بھی دنیا تو رحلت فرما گئی نے۔ وہ ماں خدیجہ اپنی بیٹی نو ہار پہنان والی ہے، اپنی بیٹی دے گلے اپنے ہتھاں نال ہار پان والی ماں خدیجہ وہ رب کول جا چکی نے۔ حضرات محبت میں سیدہ خدیجہ دی، محبت میں سیدہ زینب دی اپنے خامد دے نال۔ میری بہن میری یہ بیٹی ہے، میرے تیرے گھر دے اندر اج بھی بیوی اپنے خامد دا اج دکھی ویلے خیال رکھے، پریشانی دی عالم اندر اپنے خامد دا اج خیال رکھے، پھر گھر بس دینے گھر آباد ہو جاندے نے۔ ہار کنانا لے کے مکے و مدینے پہنچے، میرے پاک پیغمبر انج صحابہ دے اندر تشریف فرمانے۔ اللہ دے پاک پیغمبر نو جناب اس کنانا جوال ہار لے آندا تے میرے پاک نبی دے نبوت والے ہتھاں تے ہار رکھیا۔ دوستا میرے وال تکی ذرا، میرے پاک نبی دا ہاتھ نبوت والے میرے تیرے محبوب دے جدو ہار ہتھاں تے آیا، میرے نبی
رو لگ پے میرے نبی دی اکھاں وچوں آنسو برس لگ پے صحابہ پریشان صحابہ حیران ہو گئے اینا مال لوگ ریا رہنے ادھر کوئی فدیہ دے رہے ہیں پر میرے محبوب دی اکھ وچوں آنسو نہیں نکلیا اے کیڑا ہار ہے جیڑا نبی دے ہاتھ دیا ہے تو میرے پاک نبی دا دل غمگین ہو گیا اکھاں برس لگ پیا اکھاں وچوں آنسو نکلن لگ پے او بیٹیاں والیو کدی ذرا تصور دی دنیا وچ تے جانا میرے پاک نبی دے ہاتھ دیا آیا تے خدیجہ بھی یاد خدیجہ دی بیٹی بھی یاد آ گئی خدیجہ جو قبر وچ جا چکی ہے اور بیٹی نو پہنان والی ماں قبر وچ چلی گئی بیٹی تو جدا ہو گئی تے جیڑی بیٹی دا حارج اپنے ابا جان دے کول آیا وہ بیٹی بھی پردیساں اندر وہ بیٹی بھی باپ تو جدا ہے وہ بیٹی بھی مکے اندر باپ مدینے اندر آئے میرا نبی کیوں نہ روندا میرے پیغمبر کیوں نہ سبحان دے یہ تو انہاں نو احساس ہے جنہاں نو رب نے بیٹیاں دتیاں نے انہاں دیاں بیٹیاں دی شادی ہو گئی انہاں بیٹیاں دے نکاح ہو گئے کرو بیٹی دوسرے گھر چلی گئی یا دور دے سفر تے بیٹی چلی گئی مہینے بعد ملن آن والی بیٹی سالہ بعد اپنے ماپیاں دے دروازے تے آن والی بیٹی انہاں نو احساس ہے کہ بیٹی دی جدائی دا وقت کیویں گزردا ہے جیڑی بیٹی گھر پلی ہے جیڑی بیٹی نو جوان کیتا جیڑی بیٹی نو پڑھایا آیا جو بیٹی سال ہزار اس بیٹی تو ماں باپ جدائیاں پہ کٹ دے اس بیٹی تو ماں باپ جدائیاں تے سال تے مہینے پہ کٹ دے حضرات پھر بتائی نا جب باپ جدائی تو بیٹی تو جدا ہوئے کدی کدی چھپ کے بیٹی نو یاد کر کے ابو رو پیندا کدی چھپ کے ماتی نو یاد کر کے رو پیندی ہے میرے نبی نے ہار ویکھیا ایک تے ہار تے نظر پئی اج میرے نبی نو اپنی خدیجہ یاد آ گئی میرے پاک پیغمبر نو اپنی بیٹی زینب بھی یاد آ گئی اللہ کے نبی نالے روندے پہنے تدار فرماندے نے ہائے خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی میرے نبی دی اکھاں دل گیا اللہ کے نبی خدیجہ نو یاد کیتا پھر میرے پاک پیغمبر صحابہ نو مخاطب ہو جاندے نے فرمایا میرے صحابہ جے تہاڈیاں اجازت ہوئے میرے صحابہ جے تہاڈی اجازت ہوئے تے میں ہار جیڑا وہ اپنی بیٹی زینب نو واپس کر دیوا اے ہار میری خدیجہ نے اپنی بیٹی زینب نو شادی دے موقع تے پایا اے ہار میری بیٹی کو میری خدیجہ دا توبہ ہے کہو تے میں ہار بھی دے دیواں ابو العاص نو بھی رہا کر دیواں آئے صحابہ میرے نبی دے اشارے بولتے اپنی جان دین والے اندے میں سونے اج میں تسی راضی اسی دیو میں راضی میرے پاک پیغمبر حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ بلایا آپ فرماتے ہیں ابو العاص انج کر آہار لے میں تینوں بھی آزاد کرنا میں تینوں بھی رہا کر دینا آہار جا کے میری بیٹی زینب نو دے دینا آہار میری بیٹی زینب نو دے دینا
نال ابو الاس میرے نال وعدہ کر جا کہ جا کے میری بیٹی زینب نو مدینے میرے کول توڑ دینا، مدینے میری بیٹی نو میرے کول چلا دینا۔ ابو الاس وعدہ کیتا، اس وعدے نو نبھایا، وعدے دے پکے نکلے۔ ابو الاس ایتھے رک کے ذرا دوستا غور کرنا، سیدہ زینب نے ماں دی نشانی توبہ، ماں دا توبہ دیتا اپنے خامد دی رہائی واسطے۔ اللہ دے پاک نبی کو اے ہار بھیجے ہے، نہیں پرواہ کی تھی کہ میری ماں تے نہیں رہی۔ آئے خامد نال دلداری ہے، خامد نال محبت تے پیار ہے۔ بیبیوں بہنوں بیٹیوں اگر انج دی محبت خامد نہ رکھو، انج دی دلداری خامد نہ رکھو، اور دولتاں کی نے دنیا دے زیورات کی نے، میں تے سوچنا سیدہ زینب کیوں نہ زیور کیوں نہ ہار اپنے خامد دی رہائی واسطے نبی پاک کول بھیج دیا۔ آئے بیٹی کس ماں دی ہے جس ماں دیا تربیتہ ایڈیاں اچھیا، بیٹی بھی تے ماں خدیجہ دی ہے، ماں نے کنیاں تربیتہ کی دیا۔ وہ ماں نے تے میرے پاک پیغمبر اپنے خامد تے اپنا سارا مال لٹا دیتا۔ سیدہ خدیجہ نے میری ماں خدیجہ فرمایا کر دی، نکاح ہویا میرے نبی نال، شادی ہو گئی میرے پاک پیغمبر نال، میرے نبی کو مال و دولت کوئی نہیں۔ سیدہ خدیجہ محبت پیار نہ میری ماں خدیجہ فرما دیا نے، محبوبہ اے مال آج تو بعد میرا نہیں، اے مال تو آدھا ہے سونے جتھے تو آدھا دل کردہ خرچ کرو۔ اے عثمان دی تربیت یافتہ بیٹی سیدہ زینب پھر اپنے خامد واسطے کیوں نہ ماں دا دتا ہار قربان کر دیندی۔ پہنے بیٹی ماں جیڑی چیز بیٹی نو دے دیتی ہے ان دا سوال نہ کریا کر۔ اگر میری تیری بیٹی نے اپنے خامد دی عزت واسطے، اپنے خامد دے وقار واسطے، خامد کسے پریشانی وچ پھنس جائے، خامد کسے ازمائش وچ آ جائے، اگر تیری میری بیٹی کوئی چیز اپنے خامد نو دے دے، بیٹی نو چھڑکے آنا کر، بیٹی نو لانتا نہ کریا کر۔ وہ جندے لانتی لا دیتی ہے، بیٹی تو ود سونا نہیں ہو سکتا، بیٹی تو ود مکان نہیں ہو سکتا، بیٹی دی عزت تو ود کے وہ لوگوں کوئی سامان نہیں ہو سکتا۔ اگر بیٹی خامد دی محبت پیار اندر وہ دنیا دیا چیزاں لٹا دے تے ماپیاں نو پرواہ نہیں کرنی چاہیے۔ میرے پاک پیغمبر حضرت ابو الاس نے فرماندے نے، ابو الاس سے ہار لے جا میری بیٹی زینب نو دے دینا تے میری بیٹی نو واپس میرے کول مدینے توڑ دینا۔ ابو الاس ہار لیا، مکے چلے جاندے نے، انہیں سیدہ زینب نو وہ ہار واپس دے دیتا تے نال اپنے پائی کنانا نو آندے نے، یار جگر میری اس بیوی نو محمد دے کول چھڑیا، مدینے دے راہ مدینے دے فلا مقام تے چھڑ کے آ جانا۔ میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ انج مکیوں نکلیا نے، کنانا لگے ابو الاس دا بھائی لگے، میرے نبی دی بیٹی نو مکیوں نکلیا، مکے دے کافراں نو پتہ لگیا محمد دی بیٹی اپنے ابو کول جا رہی ہے۔ کل بدر دے اندر ان دے باپ دے
ساتھیاں نے ساڈے چودھریاں دے گلے کٹے، ساڈے چودھریاں نو ماریا میدان بدر دے اندر، انہاں نے ساڈے دل تڑپائے۔ اج دی بیٹی دن دہاڑ اپنے پابند کول جا رہی ہے، مکے والی نے روکیا، ہار بنا حسد نے اگے بڑھ گئے، میرے پاک نبی دی بیٹی سیدہ زینب اونٹ تے سوار نے، اس جوان نے نیزہ چکیا، اونٹ نو ماریا، اللہ اللہ، نیزہ میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ زینب تو بچ جاندے، اونٹ تو نبی دی بیٹی ڈگ دیئے، پتھر تے ڈگ دیئے، میرے پاک نبی دی بیٹی سیدہ زینب دے پیٹ اندر بچائے، اونٹ تو ڈگ دیا تے بچہ ضائع ہو گیا، نبی دی بیٹی نیزہ بج دے، خون نال لت پت میرے پاک پیغمبر دی بیٹی، حضرات دکھی بھری زندگی نبی دی بیٹی زینب گزارن والی، جب اپنے ابا جان دے کول مدینے پہنچ گیا نے، سیدہ زینب ان کافران دے ظلم اس زیادتیاں بابو اپنے ابا جان دے سامنے بیان کر دیا نے، ان لوگوں ماں باپ سارے دکھ برداشت کر لیندے پر بیٹیاں دے دکھ نہیں ویکھے جاندے، ماں باپ کولوں تے بیٹیاں دیا اکھاں تے نکلے آنسو نہیں ویکھے جاندے، آئے جسم دا خون ماں باپ کیویں ویکھ سکدا ہے، میرے نبی بڑے پریشان ہوئے، میرے نبی نو بڑا دکھ پہنچیا، آپ فرماتے نے میرے صحابہ بہار بن اسود جتھے مل جائے، جن نے میری بیٹی نو نیزہ مارے ہے، جن نے میری بیٹی نو اونٹ تو زمین تے سٹیا ہے، وہ بیت اللہ دا غلاف بھی پکڑ لے، بیت اللہ دے غلاف تلے بھی چھپے، انہوں معاف نہیں کرنا، انہوں معاف نہیں کرنا، ہاں وقت آیا پھر نبی معاف بھی کر دیتا۔ حضرات میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ زینب مدینے ابا جان کو رہ لگ پیا، پھر ایک موقع بنیا، ابو العاص اجے بھی مسلمان نہیں ہوئے، وہ تو ایک تجارتی قافلہ چلے ہے، اس قافلے دے سر بڑا ابو العاص آئے نے، رستے دے اندر میرے پاک پیغمبر دیا فوجا اس قافلے میں پکڑ لیا، مال اپنے قبضے وچ کر لیا، ابو العاص نٹھ پیندے نے، چھپ دے چھپاندے، ابو العاص مدینے آ جاندے نے، رات دا ویلا ہے، سیدہ زینب دے دروازے تے آئے، اپنی بیوی زینب نو کہہ لگے، اے زینب مینوں پناہ دے دے، زینب مینوں پناہ دے دے، بیوی نے اپنے خامد نو پناہ دیتی ہے، ادھر میرے پاک پیغمبر فجر دی نماز پڑھا رہے، سیدہ زینب انج مسجد دے دروازے تے آئی ہے، آواز دیتی ہے میرے ابا جان دے نبی دے صحابیوں، ابو العاص میری پناہ اندر ہے، ابو العاص میری پناہ اندر ہے، کہہ کے بیٹی واپس چلی گئی، میرے آقا نماز تو فارغ ہوئے، آقا فرمان لگے، اے میرے صحابہ جیڑی آواز نماز اندر تسا سنی ہے، وہی آواز نماز اندر میں سنی ہے، اے میرے صحابہ ایک عام بندہ بھی اگر کسے نو پناہ دے وے ان دی حفاظت کی جائے گی، ایک میری بیٹی زینب اپنے خامد دی پناہ دے کے گئی ہے، میرے پاک
پیغمبر بیٹی زینب دے کول تشریف لگائے. آپ فرماتے نے بیٹی زینب ابو العاص آئے اندیاں خدمتاں کر. ابو العاص آئے اندیاں خدمتاں وچ کسر نہیں چھڈنی لیکن ازواجی حق ادا نہیں کرنا. او انج دا ماحول بنا اپنے گھر اندر انج دا ماحول بنا. او دوستا جو ساڈے گھراں دا ماحول کی ہے اگر کوئی معاملہ بیوی تے خاوند اندر پیدا ہو جائے اسی اپنی بیٹی نو کہیا ہن تو گھر واپس نہیں جانا اپنے خاوند نو کھانا پکا کے نہیں دینا اپنے خاوند نال بول چال بند. اوے کملیا تو اپنی بیٹی دا اندے خاوند نال بول چال بند کرانا تیرے تو وڈا بھی پھر بیٹی دا دشمن کیڑا ہو سکدا ہے. بول چال بند نہ کرا بلکہ بیٹی نو ایک کہہ کہ بیٹی کوئی گل نہیں اگر تیرا خاوند کسے بات تے ناراض ہو گیا ہے ان دے نال تو خوشی نال پیش آ ان دے نال محبت تے پیار نال پیش آ. جدوں پیغام تیرے گھر وچوں بیٹی نو اے جائے گا بیٹی خاوند نال محبت کرے گی بیٹی خاوند نال پیار کرے گی گھر ٹوٹے گا نہیں گھر بس جائے گا. اگر آپ جندی بیٹی دا گھر ٹوٹ جائے دنیا ویران ہو جاتی ہے. جندی بیٹی دا گھر ٹوٹ جائے ماں باپ دی زندگی عذاب بن جاتی ہے. جندی بیٹی دا گھر بس جائے اور جندی بیٹی سخی ہے اس ماں باپ واسطے کل جہان سخی ہے. حضرات میں صدقے جاوا کہ میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو العاص نو بیٹی سفارش کر دیے ابو جی انہاں دا مال دے کے ابو العاص نو چھڈ دیو نا مال سپرد کیتا ہے. تے میرے پاک پیغمبر رضی نبی پاک علیہ السلام نے جدو ابو العاص نو مکے والے آندا سارا مال دے دیتا صحابہ کہہ لگے ابو العاص تو مسلمان ہو جا یار تو کلمہ پڑھ لے کلمہ پڑھ لے گا مسلمان ہو جائے گا اے سارا مال ہی تیرا ہو جائے گا. ابو العاص بڑے امین سن بڑے دیانتدار بندے پاویں اجے مسلمان نہیں سنوئے لیکن ابو العاص بڑا سچا بڑا دیانتدار سی. آج کے لگے کیا کی خیال میں اپنے اسلام دی بنیادی غلط بات رکھا. میرے پاک نبی نے اپنے داماد ابو العاص نو وہ مال دیتا تے رہا چھڈ دیتا. ابو العاص مکے چلے جاندے نے مکے والے اندر انہاں نو سارا سامان دیتا تے ابو العاص کہن لگے او مکے والیو کسے دا کوئی امانت کسے دی کوئی امانت کسے دا کوئی مال میرے کول تے نہیں رہ گیا. سارے آندے نے ابو العاص کو سارا مال دے دیتا ہے ساری امانتاں دے دتیاں نے تے ابو العاص کی اندر اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کلمہ پڑھیا آندے نے مال تواڈا میں تانوں دے دیتا ہے میں اج تو بعد کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں. حضرت ابو العاص مسلمان ہوئے تے واپس مدینہ آ گئے. میرے پاک پیغمبر نے اپنی بیٹی زینب دا ابو العاص نال دوبارہ نکاح کر دیتا. بازم تے نے اسے نکاح دی اندر ہی اور سیدہ زینب نو انہاں دے گھر توڑیا. انہیں دوبارہ جدو سیدہ زینب ابو العاص دے گھر آئی زیادہ دیر نہیں گزری میرے نبی دی بیٹی
زیادہ دیر نہیں گزری تے موت دا پیغام آ گیا دکھاں وچ بیٹی زندگی گزارن والی اج موت دا پیغام میرے پاک نبی دی بیٹی سیدہ زینب نو آیا ان محبت ویکھ میرے پاک نبی دی اپنی بیٹی زینب دے نال جدوں موت آ گئی نا میرے پاک پیغمبر حضرت ام عطیہ رضی اللہ تعالی عنہا نے فرمان لگے میری بیٹی زینب نو غسل دیتا جائے بیٹی فوت ہو گئی ہے غسل دین لگے اللہ دے پاک نبی فرماندے نے ام عطیہ میری بیٹی نو 3 دفعہ غسل دینا یا 5 دفعہ غسل دینا ضرورت سمجھو تے میری بیٹی نو 7 دفعہ غسل دے دیا جے تاک غسل دینا ہائے میرے محبوب پیغمبر دی بیٹی نو غسل دیتا جا رہے ہیں سیدہ ام عطیہ میرے نبی دی بیٹی زینب نو غسل دے رہی نے میرے پاک نبی نے فرمایا اے ام عطیہ میری بیٹی زینب نو غسل دین والی ہو جدو غسل مکمل ہو جائے نہلا لو کہ میری بیٹی دے سر دے وال دیاں میڈیاں 3 بنا دینا ام عطیہ فرما دیا نے سیدہ زینب نو غسل دیتا آپ دے سر دے والا تے کنگھی پھیری 3 میڈیاں بنائیاں اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا اے ام عطیہ جب غسل تو فارغ ہو جاؤ مینوں دسنا ام عطیہ غسل دے کے حضرت زینب نو غسل دے کے فارغ ہویا آدھی نے سنیا تہاڈی بیٹی نو غسل دے لیا میرے پاک نبی نے اپنی چادر اتاری اپنی چادر میرے نبی نے اتاری انج سٹ دینے ام عطیہ وال اے ام عطیہ آ جیڑی میری چادر ان دے اندر میری بیٹی زینب نو کفن دے دے آج اے پہلی چادر جیڑی میری بیٹی دے جسم نال لگ جائے ویکھ باپ دی محبت بیٹی زینب نال کتنی باپ دا پیار بیٹی زینب نال کتنا انج دا پیار کر بیٹی نال انج دی محبت کر بیٹی نال انج چادر سنتی ہے اے ام عطیہ میری بیٹی نو اے چادر کفن اندر رکھی پہلی چادر جیڑی جسم نال لگ جائے اللہ اللہ میرے پاک پیغمبر دی بیٹی دا جنازہ پڑھیا گیا قبر اندر دفنا دیتا گیا حضرات نبی دی محبت پھر ویکھ اپنی بیٹی نال بیٹی دی محبت اگے نواسی میں جا گئی نبی دی بیٹی زینب دی ایک بیٹی وہ ماما ہے اللہ دے پاک پیغمبر حدیث پاک اندر آندا ہے اللہ دے نبی نماز پڑھن لگ دے اے اپنی نواسی او ماما زینب دی بیٹی ہے چھوٹی جے بچی میرا نبی نو چکدا اپنے کندھیاں تے او ماما نو بٹھا لیندے اوے نفرت بیٹیاں تو کرن والے ہو بہناں تو نفرت کرن والے جوانا اویک میرے نبی دی سیرت اویک بیٹیاں نا میرے نبی دا پیار تے محبت او ماما نو اللہ تے نبی انج کندھیاں تے بٹھاندے نبی پاک نماز پڑھ دے رکوع جان لگ دے او ماما نو کول بٹھا لیندے میرا نبی سجدہ کر کے اٹھدا تے پھر او ماما نو نواسی نو چک دے اپنے کندھیاں تے بٹھا لیندے انہاں نے لوگاں نو دسیا بچیاں نال انج پیار کرو بچیاں نال انج محبت کرو نال میرے نبی تعلیم دیتی وہ لوگوں نبی درس دے گئے نبی سیرت تو پتہ چلیا وہ لوگوں بچیاں نفرت کرنے والیاں نے بچیاں نو تکے نہیں دے دے بچیاں
نو لانتا نہیں کری دیا بچیاں زندہ نو ٹویا وچ نہیں دبیدا اے بچیاں تے موڈیاں تے بٹھا کے نماز پڑھن والیا حضرات میرے پاس پیغمبر دی بیٹی سیدہ زینب رب نو پیاریا ہویا اے میرے نبی نے امامہ نال محبت پیار کیتا اور جھلک ویک پیار دی کچھ مال تحفے طور میرے پاک نبی کو لایا ان دی اندر ایک ہار میرے پاک نبی نے فرمایا آ جیڑا ہار جیڑی سب تو زیادہ مینوں محبوبہ پیاری ہے نا انہوں میں پہناواں گا بیویاں سمجھیا ہار اللہ دے نبی عائشہ صدیقہ نو پہنان گے لیکن نبی پاک نے ہار امی عائشہ نو نہیں پہنایا ادھر نواسی حضرت زینب دی بیٹی سیدہ امامہ میرے پاک نبی دے سامنے آیا میرے آقا فرماندے نے امامہ بیٹا میرے قریب آ نواسی قریب آندیے میرے پاک نبی نے وہ ہار اپنی نواسی امامہ دے گل وچ پہنایا حضرات محبت کر پیار کر اپنی بیٹیاں نا میرے نبی دی سب تو بڑی بیٹی سیدہ زینب نبی دی دوسری بیٹی حضرت رقیہ جندہ نکاح میرے پیغمبر نے حضرت عثمان نال کیتا میرے نبی دی دوسری بیٹی رقیہ نے 2 دفعہ رب دے دین واسطے ہجرت کی دیا ایک دفعہ مکیوں ہجرت کر کے آپ حبشے وال اپنے خامد نال گئیا میرے نبی دی بیٹی رقیہ اسلام واسطے 2 دفعہ وطن چھڈن والیا پھر مدینہ پاک چلی آ گئیا حضرت رقیہ میرے نبی میدان بدر اندر نبی پاک دی بیٹی پیچھے فوت ہو گئی ہے رقیہ فوت ہو گیا رقیہ دی اولاد کوئی نہیں میرے پاک پیغمبر جب واپس آئے پتہ لگیا میری بیٹی رقیہ رب نو پیاری ہو گئی ہے نبی پاک رو پے اللہ دے نبی دے آنسو گزرے بیٹی دی موت دی خبر سن کے پھر میرے پاک نبی نے اپنی دوسری بیٹی تیسری بیٹی ام کلثوم دا نکاح حضرت عثمان نال کر دیتا اللہ اللہ زیادہ دیر نہیں گزری کچھ مہینے گزرے نے اے میرے پیارے عثمان دے گھر حضرت ام کلثوم آ جاندیاں ام کلثوم زیادہ دیر نہیں گزری تے رب نو اے بھی پیاری ہو گئی نبی پاک دی زندگی پاک اندر آپ دے 3 بیٹے بھی فوت ہو گئے 3 بیٹیاں دی موت دا صدمہ میرے نبی نے ویکھیا میرے پاک نبی دی زندگی پاک اندر 3 بیٹیاں بھی فوت ہوئیاں میرے پاک نبی نے 3 بیٹیاں دی موت دا صدمہ بھی ویکھیا جدو ام کلثوم فوت ہوئی نا میرے پاک پیغمبر قبر دا انتظام کروا دینے جنازہ پڑھایا میرے پاک نبی نے ام کلثوم دا ادھر قبر تیار ہو رہی ہے میرے پاک نبی دی بیٹی ام کلثوم دی قبر تیار ہو رہی ہے بیٹی دی قبر تیار کرنے والے قبر تیار کر دینے میرا نبی اپنی قبر دے کنارے بیٹھ کے بیٹی دی قبر نکل دی آقا بیٹے نے تے رو پیندے نے آقا قبر پیندے نے اکھاں دی آنسو تیز ہو جاندے نے حضرات دی قبر مکمل میرے نبی دی تیسری بیٹی ام کلثوم وہ بھی اج باپ تو جدا قبر وچ چلی گئی حضرات میرے پاک نبی دی زندگی پاک اندر 3
بیٹیاں سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم آپ دی زندگی پاک اندر ہی فوت ہو گئی۔ میرے نبی نے اپنی ان بیٹیاں دے غم تے صدمے نوں ویکھیا اور امت نوں سبق دیتا، لوگوں بچے ماں پیو دے سامنے جاؤ تے صبر کر کے دکھانا، بیٹیاں دے جنازے اٹھن تے صبر کر کے دکھانا، اللہ دی رضا تے راضی رہنا، اللہ جی میں تو راضی ہے اسی بھی اویں تیرے نال راضی ہے۔ حضرات میرے پاک نبی دیا 4 بیٹیاں، کنیاں بیٹیاں؟ 4 بیٹیاں جڑے بدبخت تے بد نصیب انسان اور رافضی کالے کہندے نے پیغمبر دی ایک بیٹی ہے اور ظالمہ تو پیغمبر نو اتنی بڑی گال دیتی ہے، وہ اتنا برے الفاظ نال کوئی یہودی نبی نو نہ پکارے، کوئی عیسائی نہ پکارے، کسے کافر نو جرت نہیں ملی جنی جرت تینو کلمہ پڑھن والے نو ملی ہے۔ تو پیغمبر دیا 3 بیٹیاں دا انکار کرنا ہے، معاذ اللہ معاذ اللہ، اور تو ہن پیغمبر دیا اے بیٹیاں نے 10 میرے بیٹی زینب کندی بیٹی ہے، سیدہ رقیہ کندی بیٹی ہے، ام کلثوم کندی بیٹی ہے، جے پیغمبر دی نہیں تے کندیاں بیٹیاں؟ 4 بیٹیاں میرے نبی دیا، اور ابراہیم تو علاوہ باقی جنی اولاد پیدا ہوئی ہے وہ ساری سیدہ خدیجہ وچوں اللہ نے میرے محبوب نو اولاد دیتی ہے، صرف ابراہیم بیٹا ماریا کتیا وچوں دیتا ہے۔ وقت بہت ہو گیا، اینتا خطبہ دی اندر اللہ دے پاک پیغمبر دی 4تھی بیٹی آپ دی محبوب بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سیرت تے شان دے حوالہ دے نال آئندہ خطبہ انشاءاللہ تذکرہ کراں گا۔ سیدہ فاطمہ دی سیرت، سیدہ فاطمہ دی شان، عظمت دی حوالہ نال آئندہ خطبہ انشاءاللہ کراں گا۔ اگر اسی نبی دیا بیٹیاں دی سیرت میں پڑھیے، آپ دی سیرت میں سنیے، حقیقت ہے سادے گھر اندر ماحول جو ہے وہ بہترین ماحول بن جائے۔ ساری ماواں پہنا بیٹیاں نو چاہیے ہے اللہ دے پاک پیغمبر دی بیویاں دی سیرت میں پڑھیا جائے، آپ دیا بیٹیاں دی سیرت میں پڑھیا جائے۔ انشاءاللہ اس سیرت میں پڑھن نال، انہاں دی سیرت میں اپنان نال سارے گھراں وچ انقلاب آ جائے گا۔ اللہ کو دعا ہے رب العالمین سب دیا بیٹیاں نو عزت نال زندگی، وقار نال زندگی گزارن دی اللہ توفیق عطا فرمائے۔ نبی دیا بیٹیاں دی طرح سیرت اپنان دی اللہ ساڈیاں بیٹیاں نو توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔